بچے نے آخری ہچکی لئی بچے نے میرے نبی متھا چوم کے فرمایا انجی ٹر جانا ساری زندگی میری آرامہ چ گزار کے ٹر چلے ہیں جان دی بار پڑھ محمد کا کلمہ فرما تیرا تے میرا وعدہ رہا میں قیامت میں جنت نہیں جاواں گا جب تک تیری شفاعت کر کے باں پھڑ کے نال نہ لے جاؤں گا بچے نے آخری والی ماں وال ویکھیا تے ماں چیخ مار کے رو پئی بچے باپ وال ویکھیا تے باپ کہنے لگا پترا جو یار کہندا وہی کری بچے جو تیرا یار کہندا وہی کری بچے نے آخری میں اکھ نبی دے مکھ تے رکھی او دے لب جڑے تے کلمہ شہادت دی آواز آئی تے کلمہ طیبہ دی آواز آئی تے نال ہی روح پرواز کر گئی بچے دی روح پرواز کر گئی میرا ایمان کے اندر روح بھی جاندے ہیں آخری اللہ سجنا ست اور نبائی جان تیرے نا لائی یہ تو راضی ہو جاؤیں تے مل گئی کل خدا الحمدللہ الذی انقذہ من النار فرمایا حمدہ ساریوں صدا واسطے جنہیں محمد دے صدقے نو دوزخ دی آگ تو بچا لیا فرمایا صحابہ اس بچے دے کفن دفن دا انتظام کرو دا جنازہ میں آپ پڑھاؤں گا نوجوانو جدو فرس بچے دا جنازہ مدینہ دی گلی چپڑیا عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے صحابہ روندے بچے دے جنازے نہ جا رہے مدینہ دیاں گلیاں چکو حرام مچ گیا حدیث پاکی جاندہ نبی کریم جنازے دے نال ٹر دینے میرے نبی اپنے پیروں دیاں ڈیاں چک لیاں سرکار اپنے پپا بھار چل دینے تھوڑی دور جان کے اپنے پپیوں ٹھا لے میرے آقا پیروں دیاں انگلیاں تے وزن تے ٹر دینے کسی عرض کی بھی کملی والے آج پیروں کی تکلیف ہے منڈیاں تے چک لینے فرمایا پیروں کی تکلیف نہیں میرے یار دے جنازے چ فرشتے ہی نے آئے نے پیر رکھن دی جگہ ہی نہیں جنازہ میرے نبی پڑھایا جو دفن دا ویلا ہے تے حضور قبر چتر گئے فرمایا لے آؤ مینوں ہاتھی ٹور تے جنوں ہاتھی مرشد ٹور دے وے راہ سمجھاؤں دی لوڑ سب بچے نو اللہ دے چلا کے جدو کملی والے مٹی ڈالی نا قبر صحابہ جی میں رو رہے پر ابو ہریرہ سب درد نہ رو رہے صحابہ پوچھا ابو ہریرہ بچہ تیرا کی لگتا ہے فرمایا کچھ بھی نہیں تے انج کیوں رونا ہے فرمایا دن قدرہ تے ناز کر کے روئی جانا واہ ہوئے بچیا نماز تو کو نہیں پڑھی روزہ نہیں ہو رکھیا حج نہیں ہوتی تک زکاة نہیں ہوتی ایک یار دا عشق کما کے تے دید کر کے ٹر چلے یار ہاتھی جنازہ پڑھا کے دفن پہ کر دے کدے تو نہ مردوں آج میں کدے تو نہ جب مردوں آج میں مر جاتا انہ دے بارے جمیعہ صاحب نے فرمایا جنہ پڑھیاں عشق نمازاں کو کدی نہیں مردے مردان دے دربارہ یوتے آوے خلق دیوے پالے یہ لوگ سن جنہ نے ایک نگاہ مصطفیٰ نے وکھیا تے صحابی رسول دے درجے لگے کائنات کو غوث قطب ابدال تے ذاتہ مسلیہ تے گزارن والے کدے انہاں دے برابر نہیں ہو سکدے وہ جڑے ایمان دی حالت وچ ایک واری مصطفیٰ دا کلمہ پڑھ کے ٹر گئے انہاں نو صحابہ کہندے نے میرے نبی نے فرمایا کہ میرا عام امتی ایک احد پہاڑ جتنا سونا خیرات کرے تے میرا صحابی ایک مٹھی جوان دی خیرات کرے تے فرمایا رب دے نزدیک میرے عام امتی دے احد پہاڑ جنہیں سونے نالو میرے صحابی دے جوان دی مٹھی اللہ نو زیادہ پسند ہے کیوں اس واسطے اس ہاتھ نے محمد دے ہاتھ چومے ہوئے تائیوں حضرت انس بن مالک اپنا ہاتھ پہ چوم دے سن حضرت ثابت بنانی نے پوچھا اپنا ہاتھ پہ چوم دے فرمائے اس ہاتھ نے میرے محمد دا ہاتھ چومے آئے فرد الفرید فرد الافراد فرد واحد تاجدار چیز حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ شکر بڑی پسند سی بابے کون بولو شکر بڑی پسند
ایڈا شکر نہ بابے نو پیار ہے کہ ساڑھے سیالکوٹ لاہور یا کتنے کوئی بندہ کسی دے گھر شکر بھیجے نا خوشبو آئی نا بابا جی نو شکر دی کے پسند بڑی سی بابا جی قریب جا کے تاجر نو فرما دینے اے بوریاں چکی ہے تاجر نو پتا سی بابے نو شکر بڑی پسند ہے میں منڈی چو لیٹ ہو گیا جی میں آکھیا شکر ہے تے بابے کہنا شکر کھلاؤ تاجر کہنے لگا بابا جی یہ نمک ہے کیے نمک ہے تے بابا جی فرمان لگے چلو جی نمک ہی ہوئے گا تاجر نے جا کے جو منڈی چ بوریاں کھولیاں تے سارا ہی نمک سارا ہی نمک لکھاں دا نقصان وکھیا تاجر دوڑ کے بابے فرید دے پاں تے بدن آیا قدم پکڑ کے کہنے لگا بابا جی معافی دیا جے وہ نمک نہیں شکر ہے ہنس کے فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جاؤ کے میں کیا ساریاں بوریاں شکر بن گئیاں خواجہ بیرم خان پتہ چلے آؤ کہنے لگا بڑا عجیب بابا ہے نمک دا شکر بنائی جاندہ ہے شکر دی نمک مدینہ طیبہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ویکھیا وہ اتنا سونا کہ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اپنے چہرے تے نقاب رکھتا سی کہ کوئی عورت حسن ویکھ کے تے فتنے چ مبتلا نہ ہو جائے حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ فرماتے ہیں کہ اتنا سونا سی کہ او دے قبیلے دیاں عورتاں دروازے پیچھے چھپ کے تے او دا رستہ سارا دن اڑیک دیا سن کہ کدو گلی چ گزرے تے ویکھ لے نام دا دہیا قلبی مدینہ طیبہ دے دواح دے در آپ دا گاؤں سی اپنے گاؤں دے نمبردار سن چودھری سن قبیلے دے سردار سن ایڈا سونا کہ پہلی نگاہ جب حضور دی چہرے تے پئی تے حضور نو پہلا خیال ہی آیا ایڈے سونیاں بھی دوزخ وچ سڑ گئے رات نو سجدے وچ میرے نبی دعا کی تھی اللہ السلام دحیۃ قلبی عرض کی تھی یا اللہ دحیہ قلبی کے دوزخ دا بالا نہ بن جائے سونا بڑا ہے انہوں میری غلامی عطا کر منو جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی تے صبح دحیہ قلبی روندا میرے نبی دی بارگاہ تے آوے ہو رہے کنا کو سونا لگا قریب آیا تے میرے نبی نو دے قدماں تھلے کملی مبارک بچھا دتی انہیں بھی سرکار دی کملی مبارک اٹھا کے سینے نہ لگا لی تے اندر ہو گیا جان عرض کرتا سونے میں نو پیغام سنا جڑا تیرے رب نے تینوں دے کے خدا دی وحدانیت پہ اگلی ختم رسالت کا اعلان سنا دحیہ قلبی نے عرض کی یا رسول اللہ میں کلمات پڑھ لوں مگر میں گناہ اتنے کتنے سونے تیرے اللہ نے منو معاف نہیں کرنا سرکار نے فرمایا تو میرا کلمہ پڑھا میرا رب نال ایگریمنٹ ہے کہ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہے گا دحیہ قلبی نے کلمہ پڑھ رہا تو روئی جا رہے حضور فرمایا ہور کیوں رونا عرض کی تھی سونیا عجبی کو گناہ یاد ہے تیرا رب سارے گناہ معاف کرے وہ گناہ نہیں معاف کرے گا حضور فرمایا وہ بھی سونا عرض کی تھی سید الثقلین اے رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم اے رسول ہاشمی میں اپنے قبیلے دا سردار 700 افراد نے میرے قبیلے اسی قبیلے والے پتر پیدا ہوئے تے پالے نیاں تے بیٹی پیدا ہوئے تو زندگی دفن کر آج بھی کئی ظالم لوگ اس طرح دے کسی دے گھر 1 2 3 بیٹیاں پیدا ہو جاتے آنڈ گوانڈ والے انگ ساتھ رشتہ دار خوش و قربا ہم سائے آ کے کہنے بڑا افسوس ہویا تو اڑے گھر پھر بیٹی پیدا ہوئی اس ظالمہ تو تے بیٹی دے آمد افسوس کرنا اس نبی دا کلمہ پڑھیا جدے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دے رہے صاحب اللہ قرآن مجید فرماتا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور خالق نے فرمایا کہ اللہ جنوں چاہے بیٹیاں دے تے جنوں چاہے بیٹے دے اللہ نے قرآن پاک کے جدو بیٹیاں تے بیٹیاں دا اکٹھا ذکر فرمایا کہ اللہ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے بیٹیاں دا بعد کیتا او دھیاں تیریاں تے میریاں تے ویکھ پیار رب پیا کر دیا عرض کی تھی کملی والے میں اپنے قبیلے دا سردار آتے میں 70 بچیاں اپنے قبیلے دیں اپنے ہتھا نہ دفن کر بیٹھا حضور اتنا شدت نہ روئے کہ میرے نبی دریش مبارک اتھانوان ابتار ہو گئے
صحابہ بھی روتے تھے، جبریل امین آ کے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا تُسْ نہ رو، رحمت للعالمین نے فرما دیو کہ پچھلیاں دی معافی آئندہ نہ کریں۔ معافی مل گئی تھی داہیہ پھر رو رہے، حضور فرمایا ہون کے اللہ، ہون کے اللہ، ہون کے اللہ، ہون کے اللہ۔ عرض کی دیا حبیب کبریا صلی اللہ علیہ وسلم، عجب یہ کو گناہ یاد تیرے اللہ نے اونے معاف، اونے معاف، اونے معاف۔ کریم نے فرمایا او بھی فرمایا، او بھی فرمایا، او بھی فرمایا، او بھی فرمایا۔ عرض کی دیا رسول اللہ، میرے گھر بچی بچی دی ولادت ہے، میں دور کسی ملک کے کئی سال تجارت نہیں جا رہا کہ اپنی بیوی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے بال بیٹی ہوئی تے ہوئی فکرہ ہوئی فکرہ ہوئی فکرہ کملی والے میں چلا گیا کئی سال دے بعد گھر آیا تے آ کے دروازہ کھڑکایا تے کہ چھوٹی جی بچی آ کے دروازہ کھولیا۔ بچی میں نے پوچھا جی تو کون؟ میں پوچھا تو تیاں والیوں نے تیاں نہ پیواں تے بڑے مان ہو رہے۔ عید دے دہاڑے تو سکھڑے بیڑے کدے ویکھے کدے ویر اپنی بہن جھڑک مار دے تے باپ کہندے نے خبردارو میری دھی نو کوئی جھڑک نہ مارے، کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے پیندر۔ میری لتاں نو جفا مار لیا، بچی رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے، میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، بابا میں تیریاں اڈیکاں کردی رہی ہوں۔ عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھیا کون ہے، اودی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے۔ کیتی کملی والے بچی دی صورت میرے نال ملدی، کیتی پیاری بچی میرے خون نے کھولا ماریا، دل کیتا اپنی بیٹی نو سینے نہ لگا لواں، پھر خیال آیا لوگاں آکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھیا ہوئی۔ عرض کیتی کملی والے میں اودی ماں نے اکیلا تیار کرن دفن کریا ہوئی، انہوں بیٹی دا باپ بنایا تھے۔ عرض کیتی کملی والے دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دایا مرینا ایدی ماں مر جائے گی۔ عرض کیتی کملی والے بیوی نو دھکا ماریا، اپنی بیٹی نو لے کے جنگل ول جا رہا، وہ بیٹی راج میرا منہ چھو بھی ہے، مینو پیار کر دی ہے، نہ لے کے دیا بابا کتے ٹر گیا سے، نہ تیریاں نامہ بیکھ دی رہی ہوں، نہ تیریاں اڈیکاں کر دی رہی ہوں۔ کہن لگی بابا آگے مینو نان کے لے جاؤ، بابا مینو کھلونے لے دے، بابا نویں جوڑے لے دے۔ عرض کیتی کملی والے بچی نال بول دئی نہیں، سنیا جنگل آیا ہو، بچی نو دھوپے بھی ڈھا کے ماں بھی قبر پہ کھودنا، وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیے، وہ مینو پانی پلاندی ہے، نالے کہندی بابا کھاویں آ جاؤ، بڑے سالاں دا تھکے آیا ہے، آجا گھر چلنے تاکہ کمیں آ کے کل کر لاں۔ عرض کیتی کملی والے میں بچی نال بول دئی نہیں، دھیاں والے اج بھی ادھی رات ویلے باپ گھر آوے پتر سو جاندے نے، اج بھی دھیاں پیواں دیاں راواں ویکھدیاں نے، اج بھی باپ گھر آوے پتر کدے باپ دے سینے نہیں لگدے، اج بھی دھیاں ہی دوڑ کے پیواں نوں چپڑ مار لیندیاں نے۔ عرض کیتی کملی والے قبر تیار ہوئی، بچی قریب آئی مانو قبر سے دھکا ماریا، بچی دیاں چیخاں نکل گئیاں، نہ مٹی پاندا رہا نہ نکے نکے ہاتھ جوڑ لے، تے رو کے کہن لگی بابا مرینا تیری بیٹیاں مرینا۔ عرض کیتی کملی والے میں مٹی پاندا رہا، کہن لگی بابا مرینا میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواں گی، بابا مرینا میں کھلونے نہیں منگدی، بابا مرینا اکو جوڑے چ زندگی گزار دیواں گی، بابا مرینا میں تیری صورت ویکھ کے گزارے کر لواں گی۔ عرض کیتی کملی والے میں مٹی پاندا رہا، سنیا میریاں راتاں دی نیند مک گئی آ، میرے دناں دا
ختم ہو گیا اج دی رات نو لیٹنا کنوں چھڑیاں بابا بابا دیاں آوازاں آندیاں اج کیتی سونیا بچی نے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا کسی نہیں کرنی ماری نا تیری بیٹیاں مار کے جانا ہے پر جاندی وار دس جا میرا قصور کی ہے اج کیتی سونیا ترسنا آیا بچی دفنوں دے قریب انہیں آسمان ول ویکھیا تے کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نوں پیدا ہی کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا ہے تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نوں سینے نال لگانا ہے کہن لگی وے آنا والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں اج کی دی کملی والے بچی دفن ہو گئی سرکار نرے میرے نبی دی داڑھی تارے ہو گئی مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکھیا دہیا چپ کر جاؤ کیوں پیا نبی کو رلانا ہے میرے آقا فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں دی کام کردی ٹر گئی